سپر سٹینڈ ہے، چیک کر لو جی، سکوٹر ہی سکوٹر، سکوٹر اتنے تے بندے کتنے ہوسن۔ السلام علیکم، کیا حال ہے تمام دوستاں دا؟ امید ہے سارے خیریت نال ہوسو۔ جناب، کافی عرصے بعد ویڈیو اج بنا رہے ہاں۔ مسئلہ ہے کہ پیپر چل رہے ہیں، بالکل بھی ٹائم نہیں لگ رہا ویڈیو بناون دا، نہ ہی ویڈیو بناون دی کوشش کر رہے ہیں۔ اج اچانک اج آ رہے ہیں جی، ڈرائیور صاحب دے نال ٹرک تے بیٹھے ہوئے ہیں، پیپر والے جا رہے ہیں۔ سوچ رہے تو شاید پیپراں دے وچ ہی جا رہے ہیں کدائیں۔ جا رہے ہیں لیکن زیادہ نہیں، میں جا رہا ہوں شوکت اڈے تے نا، فتح پور توں اگاں۔ تے او فیر ٹرک جا رہے، فیصل ہوراں دے نال ٹرک بہہ رہے ہیں۔ فیصل دا جیہڑا دوجا ڈرائیور آہی، اوہنوں دتا موٹر سائیکل، او پچھوں چلائی ودا ہے۔ تے اس ٹائم اسی فتح پور منڈی جیہڑی ہے نا، او کراس کر رہے ہیں۔ عید وڈی دا سیزن لگا ہویا ہے، تے فیر تہانوں وکھاندے ہیں کہ کتنا رش ہے منڈی چ۔ بہرحال باہر تے نہیں نکلنا، وچ بیٹھے وکھساں۔ اے نال جی۔ ایہہ تاں صحیح پتہ کی، صبر کرو۔ آلو بخارے آ۔ پانی پینا۔ کدے؟ ہیں؟ پانی پی سکنا؟ او تھوڑا گال لینا نا۔ اوئے، او شاید دی کار نوں کی ہویا پیا، چلو یار۔ بال ہے۔ خیر نہ کرو۔ ایہہ گل نپ لینا نا، چھڈینا نہیں جا۔ میں آ بندے جی، آ بندے جی۔ کون؟ آ تیرے آ۔ ساڈے نہیں آندا۔ ایتھے نہیں کجھ آ سکدے۔ انہاں دا کوئی پتہ نہیں، بے اعتبار ہے جی بندے۔ ایہہ اٹیچ کیتی کھڑا ہے گھر، میں کہ شاید اتھے گئے ہوں۔ ہاں، کیا؟ او پتہ کیوں لیندے؟ ایہہ ویکھو جی، ایہہ روڈ تے ایہہ حالات ہن۔ منڈی او پچھوں ہوندی ہے۔ سکوٹر سٹینڈ ہے، چیک کر لو جی، سکوٹر ہی سکوٹر، سکوٹر اتنے تے بندے کتنے ہوسن۔ کافی زیادہ رش ہے، کیونکہ عید بالکل قریب ہے اور عید دے نیڑے جیہڑی اک دو منڈی لگدی ہے نا، لاسٹ دو منڈی۔ آ بندے نہیں سپرا 37 والے۔ 37 والے سپرا ہے؟ ہاں، ایہہ چھور اک جیہڑا لین آیا۔ سارے عوام آئی ہوئی ہے۔ تے عید دے نیڑے جیہڑا رش ہوندا نا، بہت زیادہ رش ہوندا ہے، کافی زیادہ۔ ہر کوئی، ویچن والے بھی تے لین والے بھی، سارے بھی۔ ایہہ پھر سنیا کراچی نہیں جان دے رہے ہیں؟ نہیں، نہیں، کراچی جا رہے ہیں۔ ہن جا رہے ہیں؟ منڈی لگی سٹارٹ۔ اگے تو بڑے پریشان ہن او جیہڑے نے وپاری۔ سٹارٹ ہے۔ ملکاں والے۔ او انہاں جانور لے آئے تو یار اگے جان نہیں دے رہے، ہن کی کریے؟ آ بابا ایہدا ماما۔ او استاداں دا ماموں جی پھردا ہے، پولیس والا۔ آ پھردا، او پھردا ہے۔ مٹھائی بڑی۔ آ گئی۔ لیکن ایہہ منڈی اتنی وڈی نہیں ہوندی، جیہڑی ساڈے چوک اعظم والی منڈی ہوندی ہے نا۔ اے نال جی۔ ایہہ تاں صحیح پتہ کی، صبر کرو۔ آلو بخارے آ۔ پانی پینا۔ کدے؟ ہیں؟ پانی پی سکنا؟ او تھوڑا گال لینا نا۔ اوئے، او شاید دی کار نوں کی ہویا پیا، چلو یار۔ بال ہے۔ خیر نہ کرو۔ ہاں، گل کر رہیا سی کہ ایہہ فتح پور والی منڈی، لیکن کافی وڈی منڈی ہے وی نا، بڑا وچ مال ہے، عوام کافی زیادہ ودی ہے۔ لیکن جیہڑی چوک اعظم والی منڈی ہوندی نا، ساڈی چوک اعظم والی، او تقریباً میرے خیال ہے پاکستان دے وچ دوئے یا تیسرے نمبر تے سب توں وڈی منڈی ہے، بہت زیادہ وڈی منڈی ہوندی ہے۔ بڑا مال ہوندا اور کافی دور دور تک عوام اتھے ہوندی ہے۔ پر ایہہ وی کافی وڈی منڈی ہے۔ تے چوک اعظم ول چکر لگیا تے او تہانوں دساں کہ او منڈی سب توں زیادہ وڈی ہوندی ہے، وڈی منڈی ہوندی ہے۔ ہن اسی منڈی کراس کر چکے ہیں اور آلو بخارے فیصل وی جیہڑا نا لے رہے نے، کھوا رہے، سپیشل بڑی خدمت کر رہے نے میری۔ ایہہ صرف شوکت اڈے تک جاونا ہے، لیکن ایہدے نال دل تے ویسے ہن کریندا کہ میں ٹرک تے بڑا چلدا، ہن تے دل کریندا پیا کہ پنڈی نال ہی لگا جاوے بندہ، لیکن مجبوری ایہہ ہے کہ پھسے پئے آں۔ چلو، شیخ چلی آکھیا جی ہن پھس چکے اسی، اللہ خیر کرسی۔ لو جی، ساڈا اسلام آباد آ گیا ہے تے اسی پہنچ چکے ہاں شوکت اڈے تے۔ صحیح صاف نظر نہیں آیا۔ ایہہ تو ہن ساڈا سفر ہو رہیا ختم، الوداع۔ ایہہ اللہ دی طرف۔ اس اگے میرے خیال لیا کوئی۔ ماریا ہونا ہتھ۔ کھادی آیا، سانوں پتہ نہیں لگا۔ تے ہن جناب اپنی گڈی تے چڑھ رہے سی تے جا رہے ہیں۔ میں سائیڈ تے جاونا، اتھے جا رہے ہیں تے فیصل ہوری جا رہے ہیں سیدھا اسلام آباد۔ او کھڑا ساڈا ہونڈا 125۔ اے ڈرائیور آئی ہونڈا 125 دا۔ آ جی لے اسی تے ہن بس جا رہے ہیں میسنجر۔ ہن میرے خیال لسا پئے گئے شادی توں بعد نا۔ زیادہ کھوا جیہڑا نا۔ ہاں۔ ایہہ ڈبہ پٹ تے نا چیک کرنا یار، اوہ مینوں ہور شک پے گیا، نکل گئی وچوں۔ کی بنے؟ اوہ تے ربڑ تے لگی ہوندی ہے نا، تے سیلفی نال لگی ہوئی ہے نا۔ ہے جی نا ڈبہ کھڑکدا۔ اچھا۔ ذرا مینوں مت عجیب لگدا کھڑکے۔ ہن اوہ لاونا نے کل؟ ہن لا۔ نالے میں کہ جٹ دا۔